میں دو ترے واری تے لگیا، میں آکھیا بھئی اک واری باہر نکلسی، توں اڈوں باہر اینوں پئی نکلی، میں انج وی کیتا تے توں ویکھیا ہی نہیں۔ پریمی، میں کی کرن آنا باہر، دس نا۔ کیوں؟ میں نہیں آ سکدی آ باہر۔ کیوں، کی خیر، سٹ لگی پیر تے؟ سٹ نہیں لگی، تینوں مذاق ہی سجھدے نو۔ تے دس او کیوں نہیں؟ تے نالے پریمی گل سن نا، توں آ جیہڑا ایویں چکر میرے گھر تے لائی رکھنا، نہ لایا کر، ٹھیک ہے نا؟ میری دھی جوان ہے، او ویکھ کے کی آکھے گی؟ او کوئی نہ، سوری کائے نہیں، توں ایویں بس نہ گلاں نہ بنائی رکھی کر۔ اچھا، ہن سور کائے نہیں۔ او سمجھدار ہے، اونوں ساری گل دا پتہ ہے، توں آ کے بہنا ایتھے، ٹھیک ہے نا؟ جس اگے باہر ملدی رہی، اس کوئی نہ تھی، ہن اک واری تینوں دھی دا خیال آ گیا۔ لیکن میرے کول برداشت نہیں شریکاں دیاں گلاں ہوندیاں۔ ہور تے نہیں؟ میرے سر تے سائیں کوئی نہیں۔ کل نوں اگلے گلاں کرسن، دھی جوان ہے، گھر وچ پریمی نوں واڑی رکھدی ہے، مڑ۔ جیہڑی گل ہے، او دس، کوئی ہور تے نہیں کنجر آ گیا وچ؟ نہیں، میرے کوئی نہیں آیا وچ کوئی وی کنجر، نہ میں بنانا چاہنی ہاں کسے نوں۔ تے مڑ میں اینوں سدھا لاہن دے، کوئی گل کر کرن والی۔ ایہہ گلاں تے جڑدیاں بندیاں نہیں جیہڑی توں پئی کردی۔ اگے کدی نہیں ایہہ گل کیتی تے ہن تینوں ایہہ بڑا ہی کیر سفل بنی کھلوتی ہے۔ پریمی، میں دھی ولوں ویکھ کے گل کیتی ہے تینوں۔ توں اینج جاندا جاندا رہیں گا، فائدہ کوئی نہیں۔ کل نوں او زبان پٹ کھلوئے گی، تیری بے عزتی کر لیسی، مڑ کی کریں گا؟ سدھی سادھی ہے تے ایڈا تیرا حیا کردی ہے، امی امی کرندی رہے۔ تاں مینوں وی ٹکرے تاں میرے کول وی پیار لیندی ہے۔ او کدی کوئی اس گل جتائی نہیں تے نہ سنائی ہے۔ صحیح ہو گیا۔ اچھا، میں جیہڑا نا چلنا، میں آیا ہوں۔ نہیں، بہو۔ کہی لین آیا ہوں تے میں جانا۔ کہی منجی تے پئی ہوئی آ؟ ایویں میں بہہ گیا، جا تو پانی پینا۔ مطلب کی ہے تیرا ساڈے گھر آون دا؟ میں نا بہت تینوں برداشت کر لیا ہے، تے میں ہن ایہہ گل بھل جانی ہے کہ توں وڈا ہے تے میں چھوٹی ہاں تیرے توں۔ نادیہ، بکواس کیوں کردی پئی ہے؟ اچھا، میں بکواس کردی پئی ہاں؟ دھی ہے تاں دھی بن کے رہ، پیو بنن دی کوشش نہ کر۔ خبردار کوئی گل۔ او میری ماں، میں تینوں کیویں سمجھاواں؟ او وی لوک گلاں کردے نیں جنہاں دیاں اپنیاں اگاں ودھیاں ہوئیاں نیں۔ مینوں کوئی پرواہ نہیں کسے لوکاں دی۔ ٹھیک ہے نا؟ تسی آپس وچ نہ لڑو۔ لوکاں دی پرواہ نوں تے میری تاں پرواہ کر لا کہ تیری جوان دھی ہے۔ جوان دھی ہے نا، تے قبرے چل جا، ٹھیک ہے نا؟ ایہناں زبان نہ لڑا۔ اچھا۔ اچھا، نہ لڑو، میں جاندا پیا، میں جاندا پیا، نہ لڑو۔ اچھا، میں کمرے چ وگ جاواں؟ یعنی توں اپنیاں حرکتاں توں میری ماں باز نہیں آ سکدی۔ میں کیہڑیاں حرکتاں نادیہ؟ اے میری ماں حرکتاں ہی نو۔ او تے ویسے ہی آندا ہے، تیرے پیو دا دوست آئی۔ میرے پیو دا جیہڑا دوست ہے نا، مینوں سارا پتہ ہے۔ ایہہ گلاں سناون دی یا سمجھاون دی مینوں کوئی ضرورت نہیں۔ لیکن تیرا کم نہیں اونوں کوئی گل کرن دا، ٹھیک ہے نا؟ میں تیری ماں، میں تینوں جمیا، توں مینوں نہیں جمیا۔ او میری ماں، میں تینوں کیویں سمجھاواں؟ میریاں سہیلیاں وی مینوں گلاں کردیاں کہ تیری ماں دا عاشق تیری ماں دے کول بیٹھا رہندا ہے۔ تے نالے کتنی دیر مینوں سمجھاسیں؟ تے کتنی دیر ایہہ آہندی رہسیں بھئی تیرے پیو دا بیلی ہے، تیرے پیو دا بیلی ہے؟ سدھی طرح کیوں نوں آہندی پئی کہ تیرا عاشق ہے؟ ہاں، میرا عاشق ہے۔ جیہڑا کجھ تیتھوں نہیں ہوندا، او چا کر۔ اوہدے سر تے گھر چلدا پیا ای۔ تینوں اتنی سمجھ نہیں اجے تائیں آئی۔ واہ میری ماں واہ، کیا بات ہے۔ ایہہ تاں سنیا، ایہہ تاں ویکھیا کہ ماواں دھیاں نوں سمجھاندیاں ہن۔ ایہہ میں پہلی واری ویہندی پئی آں کہ میں تینوں سمجھیندی پئی آں۔ ٹھیک ہے، تیرا او عاشق ہے، تیرا چکر چلدا پیا، اوندے سر تے گھر چلدا پیا۔ لعنت کردی آں میں ایسی چیز تے۔ ایہی ماحول اس گھر دا رہنا ہے نا، تے ٹھیک ہے، جس نقشے قدم تے توں چلی ایں، میں تیرے مگر ہاں، میں وی اسے نقشے قدم تے چلساں۔ نادیہ، بکواس بند کر۔ اچھا۔ تیرے میں منہ تے چنڈ مارنی آئی۔ میری ماں، جو اس گھر وچ ہوندا پیا نا، مینوں واضح نظر آ رہیا ہے۔ کی نظر آ رہیا ہے؟ لوکاں نوں وی نظر آ رہیا ہے۔ کی لوکاں نوں؟ جیسا توں کرسیں، ویسا ہی میں کرساں۔ ایہہ گھر دا ماحول توں خراب کیتا ہے نا، تے ہن میں ویہندی آں کی ہوندا اس گھر وچ۔ نادیہ، توں کدی وی نہیں سمجھنا۔ توں صرف اپنی ضد تے، میں وی عورت ہاں، میرے چ وی دل ہے۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں بسم اللہ کراں۔ تے کمانداں چ کدے رلدی ودی، میں جگہ باہر وگا آندا ہوں۔ میں آکھیا جناب ہوری ایتھے لبھ جاسن، لیکن لبھ وی گئے۔ جدوں دل نال بندہ ٹر پوے نا، او کم ہو جاندا ہے۔ گدڑا مت کماندا لبھنا ہے۔ مینوں پتہ ہوندا ہے نا، توں اتھے کھلوتا ہوندا ہے باہرلی سائیڈ۔ نہیں، او تے میں کسے ٹائم کھلیندا نا، نہر تے او بیلی شیلی لگدے ٹپدے، میں انہاں دے نال گپ گدڑا۔ تے بیلیاں نوں ٹائم دینا چاہیدا، تینوں پتہ ہے۔ ہور سنا، ٹھیک ہے؟ ہور شکر مالک دا، توں سنا، کدھر جا رہی ہیں؟ اے لو جی، دسیا تے ہے۔ توں اوتھے کھلوتا نا تے میں آکھیا چلو میں ویکھ لواں، لیکن تسی تے جناب ہوری اگاں ہی آ گئے ہو۔ او میں صدقے جاواں۔ نہیں، میں تے جاواں سو، تینوں پتہ ہے نادیہ اپنی دوست ہے، بڑا اچھا رشتہ ساڈا، تینوں پتہ ہے۔ تے میں کہیا چل حال چال پچھ لیساں۔ صرف تیرا نہیں، او میری جان ہے، میری سہیلی ہے۔ تے بالکل، تینوں پتہ مڑ نکیاں لا تے جیہڑی دوستی ہوندی ہے نا، ہاں، او نہیں بھلدی نال۔ اسی سارے رل کے ہی تے کھیڈے آئے، ہن ہک دوئے نوں چھڈ دیویے، پئی اوندے نال جو ہوندا پیا ہوون دے، اسی چپ کر کے کھلوتے رہیے۔ نہیں ہونا۔ نادیہ ساڈے ساریاں چ لائق تے قابل آ، تینوں پتہ ہے؟ ہاں، مینوں پتہ ہے۔ ہاں، تے باقی او ہک الگ اوندی دنیا ہے، بڑی اچھی ہے۔ باقی توں سنا۔ میں تے سنائیندی پئی ہاں، تے تیرا راتی لمبر کیوں بند آئی؟ کوئی نہیں، بیٹری لو آئی، چارجنگ تے لا کے سیں گیا میں ٹائم نال۔ توں کیہڑا مینوں میسج کال کرنی ہے؟ ہاں، لمبر بند آئی تے میں میسج کال کرنی آئی۔ واہ، کتھے رہندے ہو؟ دماغ کتھے ہے تیرا؟ اج کل دماغ کو نہیں صحیح رہندا، تے اینے خیالاں چ رہندا 24 گھنٹے۔ ٹکا کے رکھیا کر دماغ۔ دماغ تے نہیں ٹکدا پیا، تے مسئلہ ہے دماغ۔ ٹکنا ہی کوئی نہیں۔ او آہندے نا، جیہڑے اکدے نہیں، او ٹکدے نہیں۔ سانوں کی سمجھدے، اسی وکدے نہیں۔ کیا بات، اسی خریدوں ہی کوئی نہیں تہانوں، سانوں مفت وچ دے گئے۔ ہائے۔ چلو۔ میرے لائق کی ہے اوہدا؟ کوئی گانا سنا۔ گانا۔ میں تینوں گانا کی سناواں؟ او جیہڑا تیرا وائرل جیہا گانا ہے، او سنا۔ میں تینوں کتنی واری سنا میں یار، مینوں چنگا وی اوہ لگدا۔ ہاں، چل سنا۔ اوندا پہلا بول سننا، آخری سننا، کیہڑا سننا؟ سارا سنا۔ سارا گانا؟ ہاں۔ سارا کماندا کھلو کے جو عوام کٹھی ہو جائے، کماندا گانے چلدے پئے ہن۔ چل سنا، تھوڑا ہی سنا۔ اچھا۔ کل سہیلیوں آئے دسیاں ٹنگیاں سوں، مینوں کول بہا کے معافیاں منگیاں سوں۔ اس جو کیتے نی وعدے ذہن کوں لائی ودیاں، ڈھول پوایا نی ونگاں مریندی تائیں بائی ودیاں ہو، ڈھول پوایا نی ونگاں مریندی تائیں بائی ودیاں۔ کوئی بھاویں کجھ پیا آکھے کدی نہ ہار دیساں، میں تاں اپنی جان عظیم توں وار دیساں۔ ٹھیک ہے؟ صحیح ہے، بس۔ بس ایہہ سننا۔ میں چلدا، میں نا نادیہ ول جانا 2 منٹ، تے میں نکلنا شہر وی۔ تے بڑی گل ہے، تہاڈے نال ملاقات ہو گئی۔ چل، میں تے تیرے واسطے آندی پئی ہاں، تے توں کدھر جاندا پیا؟ میں نادیہ ول جا رہیا ہاں، تے میں مڑ واپس۔ چلو، آ جا، میں گھر وگ جاساں، توں اوندے ول آ جا۔ چل۔ کیویں سمجھاواں میں اپنی ماں نوں؟ میری ماں میری گل نہیں سمجھدی پئی، پر میں جو آہندی ہاں، میں صحیح تاں آہندی ہاں۔ اس نوں ذری احساس کوئی نہیں، میری جوان دھی ہے۔ تے ابو، توں اتنی جلدی سانوں چھوڑ کے وگ گیا۔ تینوں وی میں کیویں دساں وی میں کیہڑیاں پریشانیاں چوں گزردی پئی ہاں تے میرا کی حال ہے۔ کدی نہ سوچیا کہ توں اتنی جلدی چھوڑ کے وگ جاسیں، کدی وی نہ سوچیا۔ لیکن کدی کدی میرا دل کردا ہے میں اپنی جان دے دیواں، مر جاواں میں۔ اس زندگی توں تے ایویں ہی میں چنگی ہاں۔ اس زندگی نالوں مر جانا بہتر ہے۔ میرے دو دوست ہن، میں انہاں نال ہی گل کردی ہاں اور انہاں دی مہربانی ہے، او میری گل سندے ہن، میرا خیال کردے ہن، میرا احساس کردے ہن۔ او توں ویکھ لا، مینوں پتہ ہے، او اتھے ہی بیٹھے، او بچپن والی نا تیری اجے عادت کونی گئی رونا، ذری ذری گل توں رو پونا، روس پونا، اودوں ویکھ لا۔ اے ہن عادت چھڈ وی دے روون والی، ٹھیک ہے نا؟ ڈٹ کے مقابلہ کیتا کر۔ میں پتہ ہی ساریاں نوں کی آہنا، ساڈے ساریاں چ بہادر جیہڑی ہے نا نادیہ ہے۔ آصف، میں جدوں بہادر آموں نا، اودوں آموں۔ ساڈے ساریاں چ لائق توں، بہادر توں، کوئی مسئلہ ہووے نا، سب توں پہلے لمبر تے توں ہوندی ایں۔ تے وڈی گل کرنی، ٹینشن نہیں لینی، نادیہ تہاڈے نال ہے۔ تاں جو نادیہ نکی نکی گل توں روندی بیٹھی ہوندی، کی پریشانی؟ دس مینوں، پیسے چاہیدے ہن، کی مسئلہ ہے؟ گھر راشن لینا، کی گل کی، مینوں دس۔ آصف، پیسہ کسے دی وراثت نہیں، پیسہ ہتھ دی میل ہے، لیکن میں تینوں کوئی گل دسی آہی۔ تے او گل ای کائی نہیں، میں تیرے مسئلے دا حل کر لیا۔ اصل مسئلہ کی، پتہ ای کی بنیا؟ ایہدے چکر کوئی نہیں لگیا۔ تے مینوں اتنا کوئی نہ پتہ کہ توں سیریس لے لینا۔ ہن کی بنیا کی ہے؟ او توں ٹینشن نہ لے، اوندا میں حل کڈھ لیا۔ ہن گل کی ہے؟ اج مڑ او چاچا گھر آیا ہویا تے میں اپنی ماں نوں سمجھاون دی کوشش کیتی، لیکن میری ماں الٹا اوندے سامنے میری بے عزتی کیتی ہے۔ لیکن میں کوئی غلط تاں نہیں اونوں آہندی۔ تیری گل بالکل 100% ٹھیک ہے جی، گھر جوان دھی ہے، پرایا بندہ آ کے بہسی، توں ویکھ کے ظاہری گل ہے، اوندا ذہن غلط غلط کم کردا۔ ساریاں گلاں نوں چھڈ۔ توں پہلے میری گل سن، میں جے پلان بنا کے آیا تے میں او دسدا، میرے ذہن تے گلاں لہہ نہ جاوے، کن کرو دا۔ تے میری گل سن، ہس پئی ہے نا، ایہہ کوئی گل آ۔ تے توں پریشان نہ ہو، توں ایہو بس کم کرو، سارا مسئلے دا حل نکل جاسی۔ ہسدی رہی کر، بھیڑی لگدی ہے روندی پئی۔ اچھا ٹھیک ہے، اج توں بعد میں نہیں روندی۔ ہاں، تے جیہڑا پلان ہے نا، توں چاہے پیا دوئے دوواں دوستاں نال ڈسکس کر لا۔ تے میں بڑا سوچ سمجھ کے فیصلہ لیا کہ میں کہ شاید اوندے کوئی عقل گل آ جاوے۔ اچھا ٹھیک ہے۔ توں نال جیہڑا نا، رکھ امن شیر نوں۔ امن شیر بڑا اچھا لڑکا، تینوں پتہ ہے او۔ مینوں پتہ ہے۔ تے او اور وڈی گل ایہہ ہے، تینوں پتہ ہی ہے اس چیز دا، صرف میرا دوست نہیں ہے، او مینوں پسند وی کردا ہے شروع توں۔ مینوں شروع توں پتہ ہے، کالج لا دا مینوں دا پتہ ہے، تے او اس تیری چیز دے ساتھ دے سکدا ہے۔ توں وی میرے نال ہے۔ اسی جنے آسے نا گروپ دے، اسی تیرے سارے نال آں۔ چلو، سارا گروپ تے نہیں آ سکدا، لیکن اسی تاں ترائے آئے نا۔ میں بالکل حاضر ہاں، جس ٹائم توں سد مارسیں نا، جس موڑ تے آکھسیں میں حاضر ہاں۔ چل ٹھیک ہے، تے اے کم پھر اج لائی شروع کر۔ اوکے کر توں اے نا جا کے۔ یا چل ٹھیک ہے، میں وی چلدا۔ تے آنا نہیں توں گھر؟ آ جا، چاہ تینوں بنا دیندی آں۔ میں جانا ہے کم مگا شہر، اگے توں تیراں ٹکری راہ چ، اس کولے ایویں 2 منٹ کھلوتا، تینوں پتہ او مڑ شروع توں ساڈی، اس آکھیا عاشق آ۔ پتہ ہے مینوں، نہ دس۔ تے میں ہن کوئی نہیں کھلوتا، میں جانا شہر۔ تے مڑ میں اچھا، میرے واسطے پیزا یا شاورما برگر۔ میں شامی لے آساں، جیہڑی گل ہووے نا میں دس دیں۔ اچھا، ٹھیک ہے۔ چل ٹھیک ہے پھر۔ اللہ حافظ۔ ہیلو۔ ہیلو، میں نا، نہ تاں ایہہ بائی پاس ہے، نہ موٹر وے ہے، تے نہ کوئی لوکل سڑک ہے بنی ہوئی، جیہڑی پاسے منہ چا کے ہر ویلے بھنا ہونا۔ بزرگ ہیں، تیرے چٹے وال ہیں، تیرا حیا کریندا، توں سر تے چڑھدا جانا۔ تے میں کیتا کی ہے؟ توں کیتا کی ہے؟ میں پھوڑا لین جاندا پیا۔ اے پھوڑا جدوں تیرے تے وسنا ہے نا، تینوں دوآ ساہ کوئی نوں آونا۔ تینوں پتہ ہے نا پھوڑا کیڈا کڑما ہوندا ہے۔ تے میں کڑمے والے اے ڈنگر نوں وی پے جاوے نا سر دا، تو ڈنگر او لت نوں پٹدا۔ توں ویکھیا میرا کی ہے؟ توں مینوں ایہہ دس۔ توں چگل کیوں بنائی رکھدا ہے سانوں؟ بگے تیرے وال ہن، کی اسی کی دودھ پیون والے بچے آں؟ ہن ایویں بجھارتاں پائی جانا، گل بات ہے۔ نہیں، او تیری کی لگدی ہے جیندے نال منہ چا کے ٹریا ہونا؟ نہیں، اونج اسی، چلو گواڈ متھا ہے۔ اوندے گھر والے نال سانگا نہیں پیندا پیا پچھوں۔ ہیں؟ ایہو سانگا ہا ایہو۔ اوندے نال ایہو سلام دعا بنایا ایہو۔ بھئی توں مر گیو تے پچھوں میں تیری رن نوں کونج لیساں۔ اے وعدے کیتے ہوئے نہیں ہوندے۔ تینوں مغالطہ ہے میرے چ۔ توں بس کر، تیرا مغالطہ میں ہی کرنا ہے نا۔ سارے جہان اے منہ وکھاون دا نہ رہ جاسے گیا۔ بہتر ہے اپنے قدماں نوں نا اتھوں ایں پچھاں ہٹا تے ساری زندگی واسطے ادھر تیرا قدم نہ آوے، نہیں تاں سارے تھیں والے نال رل کے نا تیرا گنج کر کے تے مکالا کر کے تینوں پورے تھیں دے وچ گدھیں تے چڑھا کے پھریساں گے، میں تینوں دس چھڈاں۔ تے توں یار ویکھیا کی ہے؟ مڑ مڑ ویکھیا کی ہے، ویکھیا کی ہے؟ تے مڑ ایویں جو جدوں اساں تینوں اپنا کجھ وکھا چھڈیا نا، مڑ توں ادھر ٹپسیں ہی نہ۔ آنی تیری پٹی ہوئی ہے پچھلے پارے۔ بڈھی کتی تیل دا اجاڑا۔ تینوں میں عزت نال سمجھا چھڈے، اگاں میں اچھا، کوئی انگل بار بار انگل لگا، میں کوئی ایڈا شودا تے مڑ کی کر لیسیں توں؟ کی کر لیسیں ہن؟ آ جا یار، کم کر۔ توں تاں ایں پٹیندا پیا جویں تیری بہن لگدی، میں چپ کر کے کھڑوتا تے تاں واس کھانا۔ اچھا، میری بہن لگدی ہے۔ اگلی گل کر۔ ہلا ہن میں نہیں آوندا۔ اودے ہی چ گل ہے۔ او لانا تیری عمر دا، حیا نہ ہوندا نا تیری دا، تے تینوں میں ایتھے ایں جیہڑا نا سترا کے کڈھاں۔ نادیہ، خالہ۔ ہاں۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ کا شکر۔ ہور سناؤ؟ ٹھیک۔ نادیہ کدے؟ ایہہ تے باہر گئی ہے، آ جاندی ہے۔ بہو۔ میں تاں اوہنوں ملن آئی ہاں۔ آ جاؤ، بہو۔ ہور سناؤ، طبیعت ٹھیک اے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر، توں سنا؟ بس ٹھیک آ۔ نادیہ، دسیا کوئی نہیں بئی کدھر جاندی پئی آں میں؟ نہیں، کوئی نہیں سو دسیا، تے باہر نکلی اے چپ کر کے۔ اچھا، کوئی نویں تازی؟ توں سنا اپنی ماں پیو دی۔ بس ٹھیک ٹھاک، الحمدللہ، ٹھیک اے۔ اگلے دن اداں ہی کتے نکلیاں جاندیاں تیار ہو کے، میں تاں آکھیا کوئی شادی اے انہاں دی۔ نہیں نہیں، او میں نا اپنی خالہ دے گھر جانا اے، تے اودھر گیا سی دعوت تے۔ ہاں جی۔ صحیح اے۔ تے ہن پتہ نہیں او کدوں آندی، ہن میں جانی آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نادیہ، ٹھیک اے؟ الحمدللہ، اللہ دا شکر، توں سنا؟ میں وی ٹھیک ہاں۔ آ جا، بہہ جا۔ اج کیویں کیویں دل کڈھے؟ بہو پراں توں، بہہ۔ کیویں کیویں؟ بس میرا دل کیتا اے کہ میں جاواں نادیہ کول، بڑے دن ہو گئے، دو تن دن تاں ہو ہی گئے۔ ہاں، پتہ کر آواں نادیہ مر گئی اے یا زندہ اے۔ نادیہ؟ ہاں۔ کیویں دی گلاں کریندی پئی ایں؟ صحیح کردی پئی ہاں۔ ہن نا دعا کیتی کرو کہ میں نا مر جاواں، کیونکہ جو مینوں سنن نوں مل رہیا اے یا ویکھن نوں مل رہیا اے نا، تے جی کے میں ویسے وی ہن کی کرنا اے، میرا جینا بندا نہیں ویسے تارا۔ کیوں؟ مینوں تاں کوئی دس خالہ، کی ہویا اے؟ کجھ وی نہیں۔ ہن دس، چاہ پینی اے کہ؟ میں کجھ وی نہیں پینا، میں تینوں ملنا آہی، میں تینوں ویکھنا آہی، میں تینوں ویکھ لیا۔ ٹھیک آ میں، کجھ وی نہیں۔ کجھ ہے۔ کجھ وی نہیں۔ لیکن توں مینوں دسنا اے۔ چلو کوئی ٹائم آیا تے تینوں ضرور دساں، ہور دس۔ چلو ٹھیک اے، میں مڑ جانی آں۔ توں ٹینشن چل آ، تینوں باہر تیکر چھوڑ کے آواں۔ چل آ جا۔ اتھوں وی نہیں گل ولائی بئی ماں دے سامنے میں اونوں گلاں پئی کردی آں، میں مر جاواں، دعا کر انج۔ میرے دل تے کی بیتدی نادیہ، تینوں پتہ اے؟ تینوں کوئی نہیں پتہ ہیگا۔ ایہو جیہاں گلاں نہ کیتیاں کر۔ اونج تے بلانیوں گئی اے۔ چلو ویکھ تے بہنی اے نا، میری دھی ویہڑے چ ودی ہوئی اے۔ ایویں بار بار آہندا اے، باہر ملی اے، باہر ملی اے۔ نہیں آیا تاں ساری سہولتاں بن گئیاں ہن، تئیں آیا گھر تے چس نال گپ شپ لائی۔ اچھا، ہن چاہ ہووے کہ بوتل؟ بوتل تے نال بسکٹ سسکٹ ہونے چاہیدے، پہلی واری تیرے گھر آیا۔ یار، دکان بہت دور اے، بوتل والا کھاتا نہیں ہو سکدا۔ بڈھی اپنی ودی نہیں، اونوں گل چا۔ ہاں، سچ۔ اچھا، میری گل سن، ہن جلدی توں جلدی شادی کر لئیے، میں تیرے توں علاوہ نہیں ہن رہ میں نا سکدی۔ چار دیاں ملاقاتاں والا سلسلہ۔ نادیہ، اے کی کرن ساڈے گھر آیا؟ میں نا اتھے مجرا کرن آیا۔ مجرا اتھے میرا پتر نہیں ہوندے، باہر۔ اتھے بچہ کوئی نہیں ہویا اس گھر؟ اے ویہڑا اے، کسے دا گھر اے؟ آہندی نا پئی اتھے اک جوڑا رہندا اے لالاں دا، انہاں نوں بچہ بچہ کوئی نہیں ہویا؟ نہیں۔ ویکھ لویں، انہاں نوں ہووے یا نہ ہووے، تیرے میرے چ پہلے جلدی ہو جاونا۔ ہاں، بالکل۔ پریشان نہ ہو، تسی ساڈے بچے دی مٹھائی کھا لو۔ نادیہ، کم ٹھیک نہیں جیہڑا توں کردی پئی ایں۔ اے کم میرے ٹھیک اے نا؟ میرے ویکھن وچ تاں میری ماں اے کم بالکل ٹھیک اے۔ کی ٹھیک اے؟ اے کون اے جنوں نال لے کے گھر وچ باڑی؟ میرا ہوون والا میاں اے۔ نہیں، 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 اے نہیں۔ اے میں ایندا او ہاں جیہڑا تیرا او بڈھا اے۔ ایندا میں او ہاں۔ ہاں؟ اینوں وی گل دس چھڈی اے۔ گل کیوں نہ دساں؟ میری زندگی دا، میرا جیون ساتھی اے۔ 9 وجے والیاں خبراں تے ہی چلدی پئی آ گل۔ بے بڈھی تے بڈھا پچھلے پہرے ٹانکا فٹ کیتی ودے نا۔ اے گل کرن دی ویسے سانوں کوئی نہیں لوڑ۔ تہاڈی اطلاع واسطے عرض اے کہ میں ایندے نال شادی کروں ہاں۔ تے لیکن نادیہ، مینوں تے نہیں توں دسیا۔ کیوں دساں میں؟ میرا پیو زندہ ہوندا میں اونوں دساں، تینوں میں کیوں دساں؟ میں تیری ماں۔ آنٹی، میں تاں سنیا اس گھر دا شیڈول اے، ہر کسے دا آپو آپ منہ لگا ہویا اے، جیندا جو دل کردا اے او کیتی رکھے۔ میرے خیال وچ دوسری گل اے دسو بھئی او جیہڑا بڈھا بھیڑی شکل والا باندر آندا اے ساڈے گھر، اوندے نال جدوں سیٹنگ کیتی آہی آ، میرے کول پچھیا آہی آ، میں تیری دھی نہ ہوں کہ تینوں اے غیرت آہی آ کہ میری جوان دھی اے، اس دی تربیت تے کی اثر پاؤنا اے؟ کوئی نہیں اے نا پچھیا۔ تے میں تیرے کول کیوں پچھاں؟ میری اپنی زندگی اے، توں اپنی زندگی مزے نال جی، میں اپنی زندگی مزے نال جیندی۔ اج کل دا پڑھیا لکھیا ماں پیو جیہڑا ہوندا اے نا، او اولاد نوں آہندا اے، تسی اپنی موجاں کرو۔ ہتھ نہ لا مینوں۔ نادیہ، نہ۔ ایڈی وڈی غلطی دی مینوں اے سزا نہ دے۔ غلطی؟ تیری غلطی؟ میری ماں، تیرا سر چٹا اے۔ او توں مینوں سمجھانا۔ کیسا دور آ گیا کہ مینوں اپنی ماں نوں سمجھانا پیا۔ واہ ماں، واہ۔ نہیں، نہیں، آنٹی، میری گل تاں سن، محنت والی گل اے۔ توں اپنا کم جاری رکھ، اسی اپنا کم جاری رکھدے آں۔ اے سلسلہ چلیا اے، چلدا رہن دے۔ نادیہ، مینوں معاف کر چھڈ۔ میرے کاغذاں چ تیرے واسطے کوئی معافی نہیں۔ چل آ مشیر۔ نادیہ، مینوں معاف کر چھڈ، اتنی وڈی سزا نہ دے۔ میں کون ہاں تینوں معاف کرن والی؟ مینوں کی سمجھدی ہے توں؟ توں میری دھی ہے۔ میں تیری دھی نہیں، تیری دھی نادیہ مر گئی ہوئی۔ نادیہ، میری دھی ہے، توں مینوں معاف کر چھڈ۔ توں معافیاں منگنیاں تے اس بڈھے کولوں منگ۔ توں اپنی زندگی اوندے نال گزار۔ توں میرے کول کیوں معافیاں منگدی پئی ہے؟ میں کون ہاں معافی دیون والی؟ کچھ بھی نہیں ہے۔ توں میرا رشتہ۔ میری گل سن۔ اچھا آنٹی، اتاں اٹھی، اتاں اٹھی۔ اچھا۔ ایہہ نا بزرگ جیہڑے ہوندے نا، گھر دے وچ جیہڑے ودے ہوندے نا، تے جیہڑا بچہ ہوندا ہے، او بچہ ہمیشہ ماں پیو نوں کاپی کردا ہے۔ میری ماں ابتدا توں ہی کیتی ہے۔ اس نوبت تے تیری دھی لے کے آون والی تینوں تیری وجہ توں ہے۔ توں اگر ایہہ حرکتاں نہ کریا نا، تیری دھی وی نہ کریا۔ تے بائی the وے، اسی اک اچھے دوست ہاں۔ ایہہ اک صرف ڈرامہ تیرے نال اساں رچایا، تینوں سمجھاون دی کوشش کیتی ہے کہ اگر جس گھر دے وچ وڈے لین توں لہہ جاون تے مڑ نکیاں نوں دیر کوئی نہیں لگدی، کیونکہ او وڈیاں دے نقش قدم تے چلدے نا۔ لیکن توں مینوں معاف کر چھڈ، اس نوں میں اپنے گھروں روک چھڈاں گی، او نہیں آئے گا۔ ٹھیک ہے، ماں ہی تے معاف کر چھڈ۔ میں تینوں معاف کیتا میری ماں، لیکن تینوں احساس دیوایا ہے۔ اور ویسے بھی آنٹی، میری گل سن، اگر توں ضرورت محسوس کردی ہے تو توں نکاح اوندے نال کر لا، کوئی ایندے وچ کوئی نہیں عیب۔ ایندی کیہڑا مسئلے والی گل ہے؟ اس عمر وچ انسان نوں سہارا چاہیدا ہے۔ تے تیری دھی پرنی کے تے اگلے بوہے وگ جاسی، پچھوں توں کہیں دے کھاتے۔ توں ویسے حق حلال دا رشتہ اوندے نال بنا لا، نکاح کر لا۔ ہر بندے دیاں گلاں سنن دا تے سناون دا کوئی تک بندا ہے؟ نہیں احمد شیر، میں نکاح نہیں کرنا۔ مینوں اپنی اولاد توں ودھ او نہیں ہے۔ اس توں ودھ مینوں اولاد چاہیدی ہے، او نہیں چاہیدا گا۔ میں انہاں دے سر تے اپنی عمر گزار چھڈاں گی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ ایتھے آ جیہڑا بوہے تے کتے وڈھن واسطے رکھے ہوئے نے؟ کیوں؟ کی ہویا؟ میں آیا ایتھے، میں موڑ مڑیا ہی ہاں۔ پر کھوتا آواں شیر، او تے میرے لکوں لے گیا۔ تے چنگی بھلی میری بے عزتی کر لئی۔ میں مڑ چپ کر گیا، میں آکھیا ہن میں اینوں کی آکھاں؟ ایتھے جے میں ایندے نال پٹی پیوں تے ملک اکٹھا ہو جاسی۔ ایویں او وی بدنام ہوسی تے میں وی بدنام ہوساں۔ اس تاں پتہ نہیں، مینوں تے ایہہ لگدا جیویں دوپٹہ کیتا ہویا سو۔ اچھا، تینوں انہاں دی بے عزتی دا پتہ لگ گیا، میری انہاں نے بے عزتی کیتی انج۔ تے او کوئی نہیں پتہ، جیہڑی میری تے دھی چ لڑائی ہوئی ہے، او تے مینوں بھلانیوں چل گئی ہے۔ ٹھیک ہے نا؟ میرے واسطے او دھی وی ہے تے پتر وی ہے۔ اونوں صرف میں ایس اکھاں نال ویکھ سکنی آں، ویہڑے چ ٹردی پھردی، باہندی اٹھیندی، لیکن میں اونوں بھلا نہیں سکدی۔ تے میریاں کیتیاں میرے اگوں آ گئیاں۔ او ماواں دھیاں دی کائی لڑائی ہوندی، ایہہ عارضی لڑائی ہوندی ہے۔ تے میرا وی تے ویکھ میں کیویں جھٹ پوندا پیا۔ توں تہاڈو بالکل ہی ریچڑ ہو گئی ہے۔ میں باہر نکل کے کدی پھیرا ہی کدی نوں وار، نہ موٹر ول کدی آئی ہے۔ رمی، تیرا جھٹ پوے نہ پوے، مینوں او پرواہ ہی کوئی نہیں۔ لیکن جتھوں تائیں ساڈی لڑائی ہن ٹر پئی ہے نا، پتہ نہیں، رب جانے ہن میری دھی نے کرنا کی ہے۔ اوئے۔ ٹھیک ہے؟ کجھ وی نہیں ہوندا، اونوں پیار نال سمجھا۔ تینوں عورت چاہوے نا، تے میں آنا، جسل دینہہ وی نہیں ویہندی، ادھی رات نکل جاندیاں۔ نکل نہیں جاندی، تے تینوں کو اپنی دھی سکی نوں نہیں سمجھا سکدی؟ باہر اندر نکل، اونوں کوئی ڈیل کر، تینوں اونج ہی میرے نوں تیرا ضمیر پٹی گیا ہویا ہے۔ لیکن میری دھی دا میرے ولوں ضمیر پٹی گیا، ٹھیک ہے نا؟ اس بلاون نوں ہی مینوں چھڈ دتا ہے، او میری گل وی نہیں سننا چاہندی۔ او آہندی ہے، ماں تیری جیہڑی آ گل توں میرے نال کرنی، مینوں زہر لگدی ہے، مینوں نہ بلایا کر۔ مڑ ڈردی رہو تے مردی رہو، اتھے ہی گھرے بیٹھی رہو۔ خدا دا ناں ای، وگ جا اتھوں۔ مینوں توں برداشت نہیں ہوندا پیا ہن، ٹھیک ہے نا؟ تے میرے ویہڑے چ اگے توں توں نہ آویں پیا۔ نہ ہتھ نہ جوڑو، ایں تے نہیں نہ کریندا۔ لیکن میں کوئی نبھے وقت نوں ویکھ لویندا ہے۔ او کنجر جیہڑا وسیا ہے نا احمد شیر، او جیہڑے گھر وی وڑے نا، مڑ اوتھے کھوڑے ہی ہوندے نے، بندے کوئی نہیں وسدے۔